السلام علیکم دوستو، سوچ دے سفر دے نال ڈاکٹر رفیق تہاڈی خدمت چ حاضر ہے۔ تے دوستو، اسی اج گل کراں گے، اکثر تسی دیکھیا ہوئے گا کہ کوشش دے باوجود اگر تسی کسے انسان نوں بھلانا چاہ رہے جے اور اوہ زیادہ تہانوں یاد آ رہیا ہے، ایہہ ویڈیو تہاڈے واسطے، کیونکہ ایہدے پچھے میں اک وجہ دسن جا رہیا کہ جنہوں تسی بھلانا چاہندے جے، اوہ تہانوں یاد کیوں زیادہ آندا ہے۔ ایہدے پچھے سائنس ہے۔ ایہہ کوئی قسمت یا کوئی کوانسیڈنس والی چیز نہیں ہے۔ ایہدے پچھے اک سائنس ہوندی، اوہ میں تہانوں دسنا۔ ہن ہوندا کی ہے، تہاڈا جیہڑا ڈیپ مائنڈ ہے نا، اندر تہاڈے دماغ دے وچ اک حصہ ہوندا جنہوں اسی امیگڈالا کہنے آں۔ اوہ خاص کر کے ایموشنل میموری نوں سٹور کردا ہے۔ جیہڑیاں انٹینس میموریاں ہوندیاں نیں، جیہدے نال جذبات ہوندے نیں، یعنی جیہدے نال تہاڈا کوئی ریلیشن شپ ہے اور تہانوں چھڈ کے چلا گیا، تے اوہدی میموریز اس برین دے حصے دے وچ سٹورڈ نیں۔ اور فیر تسی کردے کی جے کہ تسی اوہنوں بھلانا چاہندے جے۔ جدوں تسی اوہنوں بھلانا چاہندے جے تے اوہ میموری تہانوں یاد آئے گی، اوہ بلکہ فریش ہو جائے گی۔ اور جدوں تسی اوہنوں یاد کرو گے، تہاڈے دماغ دا اک اگلا حصہ ہے سوچن والا، اوہ الرٹ ہو جائے گا کہ بھئی دماغ ایہنوں کیوں بھلانا چاہ رہیا ہے؟ اسی تے بھلانا چاہ رہے ہاں، لیکن دماغ دے اندر اوہ ریفریش ہو جائے گا اور تسی اوہنوں زیادہ یاد کرن لگ جاؤ گے۔ تے ایہدے پچھے ایہہ وجہ ہوندی ہے، کیونکہ ایہدے پچھے دماغ تہاڈا اوہنوں تھریٹ سمجھن لگ جاندا ہے کہ میں ایہنوں کیوں بھلانا چاہ رہیا۔ کیونکہ دماغ اس چیز نوں اہم سمجھدا ہے، اور اہم جو وی ہوئے گا، دماغ اوہنوں یاد رکھے گا۔ لہذا ایہدے پچھے سائنس ہوندی ہے۔ لیکن ایہدا حل کی ہے؟ تسی حل وی ظاہر ہے پچھو گے۔ حل ایہدا ایہہ ہے کہ جس انسان نوں تسی کدی بھلانا چاہندے جے نا، اوہدے تے فوکس ہی نہ کرو۔ کوئی ہور زندگی چ کجھ چیزاں کرنا شروع کر دیو، کوئی آلٹرنیٹ لبھ لو۔ لیکن اگر صرف تسی اوہنوں بھلان دی کوشش کیتی، ایہہ بڑا مشکل کم جے، ایہہ نہیں ہو سکدا۔ اور تسی زیادہ پریشان ہوو گے، زیادہ اوور تھنک کرو گے، یا ہو سکدا ہے اس انسان دے پچھے جاؤ گے۔ اک دفعہ پہلے اوہنے تہانوں خوار کیتا ہے، اک دفعہ تسی ہور خوار ہو جاؤ گے، اور اس طرح لوگ بار بار ہو رہے ہوندے نیں۔ لہذا ہمیشہ یاد رکھو کہ کسے نوں بھلنا چاہندے جے نا، اوہدی کوشش نہ کرو، اوہدی جگہ تے کجھ ہور چیزاں کر لو، اپنے آپ نوں مصروف کرو، اور تسی فیر ہو سکدا بھل جاؤ۔ کیونکہ تسی چاہ کے اگر کوئی چیز بھلنا چاہندے جے نا، ایہہ پاسیبل ہی نہیں، کیونکہ تہاڈا دماغ میموری نوں ڈیلیٹ نہیں کردا۔ ہاں، لاشعوری طور تے کوئی چیز تہاڈے مائنڈ دے پچھے چلے جائے، بھل جائے، اوہ علیحدہ گل ہے، لیکن کوشش کر کے بھلنا ایہہ پاسیبل نہیں ہے۔ امید ہے کہ تہانوں کانسیپٹ سمجھ چ آیا ہوئے گا، لیکن فیر وی تہاڈا کوئی کوئسچن ہے تو کمنٹ سیکشن ضرور مینشن کرو، انشاءاللہ میں اوہدا جواب وی دیاں گا، ہو سکے تے ویڈیو وی بناواں گا۔ جزاک اللہ۔